طيبا مباركا فيه يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح من تزكى تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلی کلمے اللہ مالک اللہ واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو دوستو بزرگو اللہ ملک العلام دی مقدس معلی اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگاروں دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے رب ارض و سما سنن تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت پیار الفت انس دنال تشریف فرما اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے میں گناہگار نے تو صحباب دے سامنے اللہ مالک العلام دی کتاب مقدس دے ایک مقام ہے میرے رب نے آکھیا ہے کہ کامیاب بندہ او ہویا ہے جنہیں اپنے آپ نو پاک کیتے اور وہ بڑے خوش نصیب ہوندے نے جنہ دا نفس گناہاں دی علائش تو پاک اور صاف ہو جائے اور جنہ دا دل شیشے دی طرح چمکدا ہوندا ہے اور اس دل دے اندر صرف اللہ دی محبت جہاں گزین ہو جاندی اور وہ دل اللہ دی محبت دے نال معمور ہو جاندے نے اور گناہ یہ جے دلاں دے قریب جان لگے ہم بہت سوچدا ہے نا بلکہ قریب تک پھٹکدا نہیں ہے اتنے اللہ دے مقرب بندے ہوندے جنہاں نے تزکیہ نفس کیتے
اپنے آپ کو گناہاں تو پاک کیتے. گناہاں تو پاک ہونا اور پاک کرن والیاں بہت ساریاں چیزاں نے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اکثر فرماندے سی کہ حاسبو انفسکم قبل ان تحاسبو، اپنے نفس دا محاسبہ کرو اس تو پہلا کہ تہاڈا محاسبہ ہو جائے. تو جڑا بندہ اپنے نفس دا محاسبہ کردا ہے نا، ان دا نفس دل چمکدا رہندا ہر ویلے. اللہ رب العزت دی محبت نال معمور رہندا ہے کہ صبح تو لے کے شام تک وہ سوچدا اج میں کی کھویا کی پایا ہے. حاسبوا انفسکم، جدو تسی اپنے نفساں دا محاسبہ کرو گے تو تزکیہ نفس ضرور ہو جائے گا. نبی مکرم فرماندے سی کہ دانا اور صاحب فہم و فراست بندہ ہوئے. القیس من دان نفسہ وعمل لما بعد الموت، کہ جڑا اپنے اے نفس دے سرکش کوڑے نو لگام پا لیندہ ہے نا، وہ بندہ بڑا ہی دانا ہے. اپنے آپ کو گناہاں تو روک لیندہ ہے. دل شراب دی طرف جائے، اللہ دے خوف تو رک گئے. دل زنا دی طرف راغب ہے، انہیں انہوں لغام دیتی ہے. دل ہور کئی گناہاں دی طرف لپقدہ ہے، انہیں اپنے آپ کو قابو چ رکھے. دان نفسہ، انہیں اپنے نفس نو زیر کیتا ہے. یہ بندے نو تزکیہ نفس نصیب ہوندہ ہے. اور تزکیہ نفس کرن لی بندے نو اگر دولت حیا نصیب ہوئے نا، اس بندے دا بھی تزکیہ نفس ہوندہ ہے. کیونکہ سرکار کماریاں لڑکیاں تو زیادہ بھی حیا والے سن. حیا بھی کیسی چیز ہے کہ جڑا بندے نو گناہاں تو دور رکھ دے. سرکاراں دے نے الحیاء من الایمان والایمان فی الجنہ، الحیاء لا یاتی الا بخیر. الحیاء، نبی پاک نے فرمایا خیر کلہ، حیا دے اندر سراسر خیر ہے. اور جس بندے نو اللہ حیا دی چادر دے دیندے نا تو گناہاں دی چادر اتر جاندی. جس بندے نو اللہ حیا دی چادر نصیب فرما دے، گناہاں دی چادر اُتے کولو دور ہو جاندی ہے. تو حیا دی دولت بھی ایک ایسی دولت ہے بہت کم لوگوں نے نصیب ہوندی ہے. شرم والا حیا والا بندہ ہونا، اور جنہوں حیا دی دولت مل جائے تو سمجھوں دا بھی تزکیہ نفس ہوندہ ہے. اور صحابہ دیاں بے شمار دلائل نے. اور ذرا ایک دو باتیں شیئر کر کے بات ختم کریے، ذرا توجہ فرمانا. امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ. صحیح بخاری دے اندر وَأَنْ أَنَسٍ قَالَ قُمْتُ عِنْدَ رَسُولِ اللَّهِ. آپ دیکھنا جنہاں نے تزکیہ نفس کیتا ہے، اپنے آپ نو گناہاں تو پاک کیتا ہے، اپنے آپ نو گناہاں تو منزہ کیتا ہے، اپنے آپ نو گناہاں تو مبرہ کیتا ہے، اپنے آپ نو گناہاں دی الائش تو دور رکھیا ہے. اور جدو بندے دی سوچ انج دی ہوندی ہے، جدو بندے دی فکر انج دی ہوندی ہے، جدو بندے دا ذہن انج دا ہوندا ہے، ذرا غور کرنا. پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ. اب ایک دن میں سرکار مدینہ دے کول بیٹھا ہاں، فجاءہ رجل، آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ داویں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر ایک کان والا بندہ آیا ہے. اور بعض روایتاں دے اندر کعب بن عمر آئے نے، اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آدھا ذرا توجہ کرنا، ذرا غور کرنا. آدھا فقال یا رسول اللہ، آدھا اللہ دے نبی جی، انی
اسبت حدا فاقمہ علی۔ اب اللہ دے نبی جی اب میں انج دا گناہ کر بیٹھا واں، انج دا پاپ کر بیٹھا واں، میرے اتے حد قائم ہوندی ہے۔ انہاں لوکاں نے اپنے نفس دا تزکیہ کیتا ہے۔ تزکیہ نفس کیویں کریدا، ذرا غور کرنا، ذرا فکر کرنا، ذرا توجہ کرنا۔ امام کائنات دی خدمت اقدس سے آ کر گیا دا فاقمہ الی، اللہ دے نبی جی میرے تے حد قائم کر دے۔ وہ جدو اس بندے نے نبی پاک کو لا کے اقبال جرم پہ کر دے، نبی پاک نے اگلا سوال نہیں کیتا، وحضرت الصلاۃ، نماز دا ٹائم ہو گیا ہے، اور پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانے نے سلم نبی صلی اللہ علیہ وسلم، انہیں سرکار مدینہ دے نال نماز پڑھی ہے، اور پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں سرکار نماز تو فارغ ہو گئے لیں، اللہ دے نبی دی دوبارہ خدمت دے اندر حاضر ہویا ہے، اور حاضر ہو کے آندہ اللہ دے نبی جی انی اسبت حدا، ابا سونیا انج دا گناہ کیتا ہے، میرے تے حد قائم ہوندی ہے، فاقم فی کتاب اللہ، اللہ دے نبی جی میرے تے حد قائم کرو، جو اللہ دا فیصلہ ہے میرے تے حد قائم کر دیتی جائے۔ اور پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ نے اللہ دے نبی آندے نے دستے صحیح، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے نو سوال کیتا ہے، الیسا قد صلیت معنا، اور نبی پاک آندے نے ساڑھے نال نماز پڑھی ہے کہ نہیں پڑھی؟ ذرا غور کرنا، جنہاں نے اپنا تزکیہ نفس کیتا ہے، گناہاں تو پاک کرن دی کوشش کیتی ہے، اساں تے ساری زندگی پاپ جمع کیتے نے، گناہ جمع کیتے نے، ساری زندگی گناہاں دی دل دل چے پھسے رہے، پر اپنے آپ نو گناہاں تو پاک نہیں کر سکے، صاف نہیں کر سکے، ایک گناہاں دی چادر اتار نہیں سکے، گناہاں والی الیس دور نہیں کر سکے، اور پاک پیغمبر دی خدمت اقدس سے حاضر ہویا۔ ذرا غور کر، تے نبی پاک آندے نے ساڑھے نال نماز پڑھی ہو کہ نہیں؟ آبا قال نعم، آبا ہاں اللہ دے نبی جی میں توڑے نال نماز تے پڑھی ہے، اور پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آندے نے جب میرے نال نماز پڑھی ہو، جا میرے اللہ نے تیرا گناہ معافی فرما چھڑیا۔ ان جو نئے تزکیہ نفس گناہ دا انہوں اندھے نزدیک کتنا بڑا گناہ سی آندہ جی میرے تے حد قائم ہوندی، حد ساڑھے تو خرے کنی حداں قائم ہوندی ہے سانو اس گناہ دا احساس ہی نہیں، اور گناہ دی پانڈ چوک کے لگے پھرنے، اسی اپنے آپ نے گناہ تو پاک کرنے دی کدی کوشش نہیں کیتی، پھر ساڑھا دل جنہ دے کول اتنیاں گناہاں دیاں پنڈا ہون، دس اس دل دی کفیت کیا ہوئے گی؟ یہ تو مولویاں کو آپ سننے ہیں مسئلے جی، ایک بندہ ایک گناہ کردا ہے، دل تے ایک کالا نقطہ لگدا ہے، پھر کردا ہے، پھر کالا نقطہ لگدا ہے، ساڑھے تے نقطے لگ بھا جی دل ہی کالا ہو گیا ہے، انہیں کو نقطے ہلا لینے، اور صبح شام نقطے لان دے رہنے ہیں، کسی نو کوئی نقطہ لانے ہیں، کسی نو کوئی نقطہ لانے، وہ نقطہ کسی نو نہیں لگدا، وہ سیدھا ساڑھے دل تے لگدا ہے، بلیک ساڑھا دل ہوندا ہے، کسی دا کی جائے گا؟ اور کسی دے بارے تو غلط بات کریں گا، پروپوگنڈا کریں گا، کسی دے بارے برا سوچیں گا، نقطہ تے ایتھے لگے گا نا، تو انہوں نقطہ لا رہا ہے، نقطہ تے تینوں لگ رہا ہے نا، دل تے تیرا کالا ہے، دل تے تیرا سیاہ ہے، اور اس دل نو کدی پاک کرن دا سوچیا بھی ہے، تزکیہ نفس کرن دا کدی سوچیا بھی ہے، قد افلح من تزکا، اللہ دا کامیاب انسان ہوئے، کامران انسان ہوئے، فوز و فلاح او انسان کھڑا ہے جن نے اپنے آپ نو گناہاں دی الیش تو پاک کر لیا ہے، اپنے آپ نے جنہیں اپنا تزکیہ نفس کیتا ہے۔ ذرا غور فرمانا، ذرا توجہ فرمانا،
امام کائنات طبیب کبریا محمد رسولullah۔ اب میں گناہگار عرض کر رہا کہ تزکیہ نفس کیویں ہوندا ہے؟ آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح مسلم دے اندر، نبی پاک دی حدیث نسائی شریف دے اندر، تیرے گناہ تے بڑے بڑے گناہ ہوندے نے، زنا بھی گناہ نہیں رہ گیا، شراب بھی گناہ نہیں رہ گیا، بڑے بڑے گناہ کر دینے گناہ نہیں رہ گئے۔ ایس دور دے اندر شراب بھی عیاشی دا سامان ہوندا ہے، زنا بھی عیاشی دا سامان ہوندا ہے۔ آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی معاویہ بن حکم کولوں بھی ایک غلطی ہو گئی، گناہ ہویا ہے، انہیں اپنا تزکیہ نفس کیویں کیتا، ذرا غور کرنا۔ اس بندے دی لونڈی معاویہ بن حکم دی، معاویہ بن حکم دی لونڈی دیاں بکریاں چارن والی، دیاں پیڑاں نو چارن والی، اللہ دی مرضی انج ہوئی ہے، ایک دن ایک بکری بگیان لے کے چلا گیا۔ معاویہ بن حکم نو پتہ لگا ہے کہ میری لونڈی نے نگرانی صحیح نہیں کیتی، ایک جناب بگیار بکری لے گیا ہے، انہوں غصہ آیا ہے، آخر انسان ہے تھی، اور غصے دے اندر آ کر کے نے لونڈی نو تھپڑ ماریا۔ تھپڑ مارن تو بعد گناہ دا احساس ہویا ہے۔ یہ لوگ نے جن اپنے آپ نو گناہاں تو پاک کیتا ہے، چھوٹے گناہ نے وڈا سمجھیا ہے، اور نبی پاک دی خدمت اقدس سے حاضر ہو گئے نے، آندھنے اللہ دے نبی جی میرے کو ایک غلطی ہو گئی، گناہ ہو گیا ہے۔ اللہ دے نبی آندھنے کیڑی غلطی ہوئی ہے، کیڑا گناہ ہویا ہے؟ آندھا اللہ دے نبی جی اپنی لونڈی نو عورت نو میں تھپڑ مار بیٹھا وہاں تے میں نو بڑی ملامت ہو رہی ہے، میں انہوں جناب آزاد کرنا چاہنا وہاں، میں اس گناہ دا مداوع کرنا چاہنا وہاں، اس گناہ تو اپنے آپ نو پاک کرنا چاہنا وہاں کہ میں اس عورت نو آزاد کرنا چاہنا وہاں۔ آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے کرنا، او لونڈی نو میرے کو لے کر گیا۔ معاویہ بن حکم اپنی لونڈی نو لے کر کے سرکار مدینہ دے سامنے پیش ہو گئے نے۔ ادھر غور کرنا تے نبی پاک نے آندیاں ہی اس لونڈی نو پہلا سوال کیتا ہے۔ نبی پاک نے دس تے صحیح این اللہ، دس اللہ کتھے وے؟ نبی پاک اس لونڈی نو سوال کیتا ہے، اشارت الی السماء، اس لونڈی نے اپنی انگلی آسمان دی طرف اٹھائی، آندھی اللہ دے نبی جی اللہ فی السماء، اللہ آسمان تے رہندا ہے۔ اور پاک پیغمبر نے پھر اگلا سوال کیتا ہے، نبی پاک نے تے تینوں پتہ لگ گیا کہ اللہ آسمان تے رہندا ہے۔ نبی پاک نے پہلا اون دے ایمان نو چیک کیتا ہے، نبی پاک نے پہلا اس لونڈی دی ایمانیات نو ویکھیا ہے، پہلا سوال کیتا ہے پھر دوسرا کیتا ہے۔ وہ لونڈی نے کیا کہ اللہ کتھے رہندا ہے؟ تے پاکستانیاں دا تو ہر دل چ ہی اللہ ہے، وہ لونڈی دا اللہ کتھے سی؟ تے ایتھے تو جہالت والے ملک جیسی رہنے ہیں، چنگے بھلے سیانے پیانے بندے مسجد ٹھا دے، مندر ٹھا دے جو کچھ ٹہندا، ایک بندے دا دل نہ ٹھاویں، دلاں چ رب رہندا۔ اے بہت کفری عقیدہ ہے۔ یہ لوگ جڑے زندگیاں ہو گئی درس سن دیا اج تک یہ نہیں پتہ لگا کہ اللہ کتنے رہندا ہے۔ الرحمن علی العرش استویٰ، اور قرآن چ لکھا اللہ دا میں عرش تے رہنا، تیرا دماغ ٹھیک ہے؟ لا مقام ہو کے بھی ہر جا مکی ہے، نہ تو پڑھ دے رہے لوگ، کتنا کفر ہے یار۔ چاند تاروں میں تو، مرگ زیروں میں تو، اے خدایا کس نے تیری حقیقت کو پایا۔ او بھائی اسی اس اللہ نو ماننے جی دی حقیقت ہے، یہ پتہ نہیں کہڑے رب دی تبلیغ کر دینا جی تیری حقیقت نو ہی کوئی نہیں پا سکتا۔ اجے تو اللہ دی حقیقت نہیں، قرآن میرے رب نے نازل کیتا ہے، انہیں نبی اللہ نے کر لینا، تو پتہ نہیں لگا کہ اللہ کون ہے؟ اور انہیں انبیاء آئے نے، اجے تو اللہ دی حقیقت نہیں پا سکیا، اور ساڑھے سٹیجاں دے پڑھ دینا ناتا اگو کوکو کوڑے بیٹھے ہوندے نے سنن لی سبحان اللہ کہن لی۔ کوئی دین نو یار کسے صحیح سوچ نال بھی سمجھو، کسے صحیح اینگل نال بھی دین نو سمجھو نا۔ وہ لونڈی بیچاری بکریاں چارن والی نو پتا ہے، اور انہیں ڈبل ایم اے کیتا ہے، انہوں نہیں پتا اللہ کتھے، اور وہ بکریاں چارن والی لونڈی نو پتا کہ اللہ کتھے۔ انہیں کہا اللہ فی السماء، اور یہ تو ایک الگ ٹاپک ہے، میں کیا کھولنا ہے کہ اللہ کتھے ہوئے، لیکن جڑی بات محل استدلال ہے، استشہاد ہے، اس صحابی دی لونڈی نو تھپڑ ماریا ہے تو انہیں اپنے آپ نو پاک کرنے دی کوشش کی تھی۔ سوڑا تو تھپڑ کی اہیں بندے قتل کر کے کدی نہیں معافی منگی، انہیں علاقے دے چودھری ہونے ہیں، سانوں کی اسی کہڑا حساب دینا ہے؟ حساب تو دین گے لوگ،
امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ ہے۔ نبی پاک دی اس لونڈی نو پہلا سوال کیتا این اللہ، دستے صحیح اللہ کتھے وے؟ تے اس لونڈی نے کی کیا کیا؟ اشارت السماء، آسمان دی طرف اشارہ کر کے آندی اللہ فی السماء، سونے اللہ آسمان تے وے۔ اور نبی پاک نے اگلا سوال کیتا من انا، میں کون ہاں؟ آندی انت رسول اللہ، آندی اللہ دے نبی جی تسی اللہ دے رسول ہو۔ تے سرکار نے آرڈر جاری کیتا اعتقھا فانھا مومنہ، نبی پاک آندے نے اس لونڈی نو آزاد کر دے، اے مومنہ عورت ہے جن نے اللہ نو عرش دے منیا ہے۔ اور بات جڑی میں کرنا چاہنا وا، صحابی نے اپنا تزکیہ نفس کیتا ہے، انی بھی غلطی دا احساس ہویا، گناہ تو اپنے آپ نو پاک کیتا ہے، تاں تے اللہ دا قد افلح من تزکا، قد افلح من زکاہا، انہاں لوکاں نے اپنے نفس دا تزکیہ کیتا ہے، گناہاں تو اپنے آپ نو پاک کیتا ہے۔ غور کریا کر، اور تم ہی کدی اپنے نفس دا تزکیہ کر، اپنے آپ دل دا جائزہ لے کے ویکھیا کر، اپنے گناہاں نو چیک کر کے ویکھیا کر، کتنے پاپ چک کے جینا ہے، پتہ نہیں کیویں جینا ہے، انہیں گناہاں دا وزن چک کے دنیا تے رہ رہے ہیں، پتہ نہیں کیویں رہ رہے ہیں، یا تے پھر رب دی زمین دا حوصلہ ہے کہ تیرے ورگیاں دا پار چکی پھر دی جنہاں کول انہیں گناہ نے، انہیں پاپ نے، انہیاں غلطیاں نے۔ اور صحابہ نو تے ماڑی جی غلطی دا بھی احساس ہویا ہے تے اپنے آپ نو گناہ تو پاک کیتا ہے، اور کئیاں نے تے پاک کرن والی حد کر چھڈی ہے۔ ذرا مشہور حدیث سنان لگا، ذرا غور کرنا، ذرا فکر کرنا، ذرا تدبر رکھنا، ذرا تفکر رکھنا۔ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ آیا ہے، نبی پاک دا دیوانہ آیا ہے، انہیں بھی اپنے نفس نو پاک کیتا ہے، تزکیہ نفس کیتا ہے، پر انج دا تزکیہ نفس تے بڑا اوکھا ہویا کردا۔ ذرا غور کر، ساڈے کول تے بڑے بڑے سوکھے طریقے نے، ذرا غور کر۔ مائز نبی پاک دی خدمت دے آئے نے، آندے نے اللہ دے نبی جی فقال یا رسول اللہ طہرنی، اللہ دے نبی جی مینوں میرے گناہ تو پاک کر دے وہ۔ نبی پاک آندے نے وہی حقا، اللہ دے نبی فرماندے نے وہی حقا۔ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے فاستغفر اللہ وتوب الیہ، اور جا چلا جا اللہ کولو توبہ کر لے، اللہ کولو معافی مانگ لے۔ یہ دوبارہ آیا ہے، میں مختصر کر رہے ہیں، تیجی وری آیا ہے، چوتھی وری آیا ہے، اور صحیح مسلم دے اندر لکھیا ہے بندہ 4 وری آیا ہے، اور 4 وری نبی پاک نو آندا ہے سرکار مدینہ دی طہرنی یا رسول اللہ، اور نبی پاک 4 وری بیان میں اور فاستغفر اللہ وتوب الیہ، وہی حق تینوں کی ہو گیا، جا توبہ کر، اللہ کو معافی مانگ، اللہ دی طرف رجوع کر لے۔ کنی وری؟ 4 دفعہ۔ حدیث سے آندھا کہ 4 دفعہ نکل میں آخر جاندہ ہے پھر ہٹدا ہے، جاندہ ہے پھر ہٹدا ہے۔ اسی تے 1 وری نہیں آکھیا کدی، اللہ نے نہیں آکھیا اللہ معافی دے دے، اللہ غلطی ہو گئی ہے، اسی تو رب نو نہیں آندے۔ نبی پاک نو جرا آکھی جاندہ، نبی پاک نے جا یار۔ امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں پوچھا بھی تو کس چیز تو پاک ہونا چاہنا ہے، کس چیز تو پاکی چاہنا ہے؟ کہندہ اللہ دے نبی جی زنا کیتے۔ نبی پاک کہندے نے ابھی ہی مجنون، تو پاگل ہے، اللہ دے بندے دیوانہ ہے۔ تو اسی دسو نا کہ اس بندے نے کیسا تزکیہ نفس کیتا ہے۔ نبی پاک انہوں آدھے نے ابھی ہی مجنون، نبی پاک انہوں اگلی لفظ ہے اشارب خمر، اشراب دے نہیں ہو پی لی، کیڑیاں بات وائیاں مارن لگا۔ تینوں پتہ ہے تو شادی شدہ ہیں، رجم کر دیں گے، مر جائیں گا۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آدھا نبی پاک جی گل ایویں ہی ہے جنہوں نے اپنا تزکیہ نفس کی تھا۔ تو اڈے جو کون ہے دسو؟
कलगी वाला खड़ा होवे मेरे सने कोई जिन्हें जिंदगी च कदी कालक मली उठ के आखे जी मेरे को गलती हो गई जी तो मेरे लिए को दुआ करो, खड़ा होवे ना। ये गल्लां सुनियां, ये तकरीरां सुनियां बड़ा सौखा काम है, बहुत सौखा काम है। मौलवी सुनो सुभान अल्लाह, दरस सुनो माशाअल्लाह, बड़ा मुअस्सर दरस होया जी। तेरे ते कख असर नहीं होया, पता नहीं किहड़े मुअस्सर दरस सुनना है तू। जिंदगी च पता नहीं कितनी बारी जिना किया, कदी उठ के आख्या गलती हुई है, और ये बंदे 4 बारी आख्या, 4 बारी। नबी पाक ने अभी ही मजनून अशरी बखमरन, शराब पीती है, की हो गया तेनू? पर उन्होंने ऐसी कि मेरे नफ्स का तज़किया हो जाए, इतों मैं पाक हो के जावा। इन्हों आदे ने तज़किया है नफ्स, कद अफलह मन तज़क्का, कदी कीते हैं तज़किया नफ्स? तुसी तो 4 बारी रब कोल ना रोवो, इमाम का नाले तुसी दसो ना पाकिस्तान जाने जो चोर चोर ही कहता, जरा चोरी करके मान जाए वो चोर ही कहता, वो जानी कहता जरा करा के जात मन जाए कि मैं कीते। मना के देख लो, मसीत के मराब च खड़ा कर दो। तज़किया नफ्स चाहते हैं कि तज़किया नफ्स किवें होंदा है। मैं जिड्डे आपां ढीठ प्रूफ हाँ, इत्थे तो भाई नहीं हुंदा, इत्थे केड़ा रेग मार वजे को बड़ा सारा जिथे तज़किया नफ्स हो जाए। कल्ला बर्रन अला क़ुलूबिहिम मा कानू यक्सिबून, पता नहीं इन्हां दिलों का जंग कदों उतरेगा, पता नहीं इन्हां दिलों को जला कदों मिलेगी, पता नहीं इन्हां दिलों च अल्लाह की मुहब्बत कदों उतरेगी, और दिल मेरे नबी की मुहब्बत नाल कदों मामूर होणगे। इन्हां दिलों को कदों नफरत होएगी गुनाहां नाल। ये दिल ते 24 घंटे गुनाह दे दिल दादा ने, बस चांस नहीं मिल रहा। इमाम कायनात मोहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अभी ही मजनून। नबी पाक ने किते पागल तो नहीं होया, दीवाना तो नहीं होया, ना ना सोने मेरा दिमाग ठीक कम करता है। सरकार ने आज सारी बखमरन किते शराब तो नहीं पीती, ना ना सोने। नबी पाक का सियापी तसल्ली वास्ते खड़ा हो गया है, इन्हें स्मैल चेक की है, मुंह करीब किया है, आदा सोने नबी जी इन्हें शराब भी नहीं पीती। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फिर की कीता है? आदा जिना कीता है। नबी पाक ने जाओ इनू रजम कर देवो। इंज करके भी तज़किया नफ्स हुंदा है। ते सियाबा ने नबी पाक दे यार माइस नू जनाब रजम कीता है, और सियाबा दे जनाब 2 ग्रुप बने ने। कोई आंदे ने वेखो अड़ाई मौत मरे आए, कुछ आंदे ने नहीं नहीं यारो उन्हें ते अपने आप नू गुनाह तो एवें पाक कीता है। कोई पाक करने वाला इंज होएगा, इंज दा तज़किया नफ्स करने वाला ते कोई होएगा जिवें इन्हें कीता है। और इमाम कायनात ने जदों सुनिया है उहदे तज़किया नफ्स दी गवाही मेरे नबी भी देंदे पहले, उन्हें इहो जिहा तज़किया नफ्स कीता है जिहदे गवाह मुहम्मद रसूलुल्लाह ठहरे ने। और इमाम कायनात फरमाते ने मेरे सियाबा इस बंदे के बारे को बहस ना करो, तबहीस ना करो, तज़किरा ना करो, कोई बात ना करो। अल्लाह के नबी आंदे ने मैं गवाह हां लक़द नबी पाक ने ते गुनाह तो इंज पाक होया है, इंज पाक होया है। अगर इनकी तौबा बैना उम्मतिन एक ग्रोह ते बन दी जावे, अल्लाह दा इन इंज गुनाह तो अपने आप को पाक कीता है। इस गुनाह की पाकी की वजह तो मैं उन्होंने भी पाक ही कर देवांगा। काश के तेरे दिल में उतर जाए मेरी बात। कभी ऐसा से गुनाह हो जाए, कभी उस मालिक का डर तेरे दिल च उतरे कि मेरा कितना बड़ा रब है जिन्हें एडा को कीड़ा पैदा किया, वो एडी बड़ी नाफरमानी की जरूरत कर रहे हैं। एहसास होए ना कि मेरा कितना बड़ा खालिक है, एडा को मैनू बनाया है और एडे को ने इन्नी इज्जत दी है, तो दुनिया ते बेइज्जत होंदा फिरदा है।
اپنے رب کا اتنا بڑا نافرمان ہے، گناہ کا احساس تک نہیں ہے۔ امام کائنات صحیح مسلم دی حدیث ہے، تزکیہ نفس بہت ساری چیزاں نال نصیب ہوتا ہے، صدقہ کرن نال بھی تزکیہ نفس ہوتا ہے، کیونکہ صدقے نال بھی گناہاں تو معافی مل جاتی، نماز نال، روزے نال، نیکی دا حکم دین نال بھی۔ دلیل کیا ہے؟ آؤ ذرا توجہ فرمانا۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ نے فرمایا، ذرا توجہ کرنا، ذرا غور کرنا، ان حذیفہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ حضرت حذیفہ بن یمانہ دے نے فتنۃ الرجل فی اہلہ و مالہ و فی نفسہ و جارہ، نبی پاک آندے نے بندے واسطے فتنہ تے ازمائش ہوندی، بیوی بھی ہوندی ہے، اودی اولاد بھی ہوندی ہے، اودا اپنا نفس بھی ہویا کردا ہے۔ نبی پاک آندے نے بسا اوقات اودا گوانڈی بھی ازمائش ہوندا ہے، اتنے فتنے ہون گے قرب قیامت دے قریب۔ نبی پاک آندے نے تیری بیوی بھی تیرے لیے فتنہ ہوئے گی، تیرا نفس بھی تیرے لیے فتنہ ہوئے گا، تیری اولاد بھی تیرے لیے فتنہ ہوئے گی۔ اور امام کائنات نبی بے کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں سارے گناہاں تو اپنے آپ کو بچانا چاہیں، انہاں فتنیاں تو محفوظ کرنا چاہیں، اپنا نفس دا تزکیہ چاہیں۔ اللہ دے نبی جی کو ریگ مار دسو نا، اللہ دے نبی جی کو رموور دسو جڑا انہاں چیزاں کو ختم کر سکتا ہے کہ میری بیوی بھی میرے لیے فتنہ نہ رہے، تے میری اولاد بھی میرے لیے فتنہ نہ رہے، تے میرا مال بھی میرے لیے فتنہ نہ رہے، تے میرا نفس بھی میرے لیے فتنہ نہ رہے۔ اللہ دے نبی جی کو انج دا دسو کہ انج دا ریگ مار ہوئے میں پھیراں تے میرے نفس دا تزکیہ ہو جائے، مینوں اپنے آپ نو جلا مل جائے، میرا دل منور ہو جائے۔ نبی پاک نے یکفرها الصلاۃ والصیام والصدقہ وامر بالمعروف۔ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں انہاں سارے گناہاں تو تزکیہ نفس چاہنا ہے اور انہاں گناہاں تو اپنے آپ نو پاک کرنا چاہنا ہے تے ریگ مار میں دینا وا۔ نبی پاک نے یکفرها الصلاۃ، نماز پڑھی تزکیہ نفس ملدا ہے، نبی پاک نے روزہ رکھی تزکیہ نفس ملدا ہے، نبی پاک فرماندے نے صدقہ کری تزکیہ نفس ملدا ہے، نیکی دا حکم کری تزکیہ نفس مل جاندا ہے۔ بندہ نیکی دا حکم کرے نا، نماز تے پڑھ دے ماشاءاللہ، جن نے احباب آئے نے سارے نمازی نے، جے فتوہ نہ لاؤ میرے تے درس ہوندے نے۔ میرے برادر مکرم مولانا عبدالشکور برق صاحب، یہ سلسلہ اس طرح جاری رکھنا ایڈا سوکھا کام نہیں ہوتا، ہر اتوار ہی درس ہوئے، کیونکہ ماہانہ درس جاری رکھنا بڑا اوکھا ہوتا ہے ہر اتوار، لیکن مشورہ تو بندہ ایڈ کر سکتا ہے نا، امر بالمعروف دیتا ہے۔ تسی سارے آئے ہو کہ نہیں درس سن؟ تواڈے نال کیاں ہوراں بھی نماز پڑھی ہوئے گی کہ کلے ہی پڑھی جے کہ با جماعت پڑھی ہے؟ با جماعت پڑھی ہوئے گی، گھروں نکلے ہو گے تواڈے گوانڈی بھی ہون گے یا کلا گھر تواڈا رڑے میدان وچ ہوئے گا نا؟ چلو تسی جتنے تشریف لے آئے ہو، کنے گوانڈیاں دا دروازہ کھڑکایا، پا جی نماز دا ٹائم ہو گیا، یہ تہاڈی ڈیوٹی نہیں ہے کہ کلا ساڈے مولویاں دی ٹھیکیداری ہے۔ چلو ہن ساڈے رنگے بابا جی یوسف راجو والوی رحمہ اللہ، ایک دفعہ میں انہوں دے کول بیٹھا سا تو فرمان لگے اساں ایک وقت ویکھیا پتر، وہ ایجا وقت سی کہ شگرد بھی جاگدا سی تے استاد بھی جاگدا سی پچھلی راتی۔ کہندے پتر پھر میں وہ بھی وقت ویکھیا، شگرد ستا ویکھیا، استاد جاگدا ویکھیا، ہوں یہ بھی ٹائم وینے پہ استاد بھی ستا شگرد بھی ستا، اللہ دے سامنے کوئی نہیں جاگدا۔
تو آپ تو صدیاں تو ہی ستے ہیں، ساڈا تو ضمیر ہی ستا ہے. ساری تو سگنل والی سم ہی بلا کے نویں پوا لو کتوں، کوئی سگنل پورا آن لگ جان، کوئی سافٹ ویئر نواں کرا لو جڑا کو اللہ دے دین نو ایکسیپٹ کر جائے. ہر بندہ آئے گا نا. نبی پاک نے فرمایا نیکی دا حکم دینا تزکیہ نفس ہوندا ہے، تے تزکیہ نفس تے سنن آ گئے تسی تے نال کو دو لئی آؤ. نیکی دا حکم دینا سی نا. تزکیہ نفس تو ادو ہی ہو جاتا ہے. اور یہ تزکیہ نفس کرنے لی سب تو بڑی آپشن ہے. جدو تسی کسے نو نیکی دا حکم دیو گے نا تے تہاڈا دل تے ماشاءاللہ، کیونکہ جدو بندہ نیکی دا خود نو حکم دیندا ہے نا، خود ادو آئیڈیل بنتا ہے. پھر اپنے آپ نو محفوظ کرتا ہے کہ یار یہ میں روز نماز نہ آنا، میری کوئی نے کوتاہی ویکھ لی تو پھر اللہ دی سپرد، پھر دوستو میرا کی بنے گا. یہ ایک چیز ہوندی ہے کہ اگر بندہ اپنے آپ کو سیو کر دے نا. میرا ایک بیلی ہوندا سی ڈاکٹر، اسی اہل سنت تے میں، وہ میرا سکول لائف دا دوست سی تو جانگڑی سی. کمیاں کوتاہیاں تو سارے چ ہوندیاں نے. وہ بڑا قریب آیا، ہوں تو ماشاء اللہ مناظر اسلام بن گیا، اللہ نے انہوں نے ہدایت دیتی. اس دور دی میں بات کر رہا. وہ مینوں آندا جی گل یہ کہ قاری صاحب جی تو مینوں ایو جہا وہابی بنانا نے تو مڑ مینوں سنی رہن دیو. بھائی تواڈے بارے کوئی انگلی اٹھائے تو کیوں اٹھائے بھائی؟ تواڈے بارے کوئی تذکرہ کرے تو کیوں کرے بھائی؟ یہ مطلب ہے میرے چ کوئی کمی ہے. اگر میں اپنا تزکیہ نفس کیتا ہوندا نا تو واللہ میں کدی قسم نہیں چکی تقریراں میں تو قائل ہی نہیں بھی ایویں واللہ باللہ کہندے رہو. لیکن کدی تسی اپنا تزکیہ نفس کیتا ہوندا نا تو تیرے دل چ میرے مالک دی محبت اتری ہوندی تو پھر دنیا ہی ہور ہوندی، معاملات ہی ہور ہوندے. یہ ساریاں چیزیں تزکیہ نفس کر دیا نے. اگاں تو یہ سوچ بناؤ میں نماز پڑھن جانا کلے نہیں جانا، گوانڈی دا دروازہ ضرور کھڑکانا. تو جدو میں درس سنن آنا نال کو دو تین بھرا لے کے آنے نے. وہ پاجی یہ نیکی دا حکم دین نال فائدہ ہوئے گا. کلے حاجی نمازی نہ بنو. آؤ ذرا غور فرماؤ، آخری باتاں کراں گا. امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ حضرت حذیفہ نے سرکار مدینہ نے نماز نال بھی تزکیہ نفس ہوندا ہے، سرکاراں نے روزہ رکھن نال بھی تزکیہ نفس ہوندا ہے، صدقہ کرن نال بھی تزکیہ نفس ہوندا ہے، اور نیکی دا حکم دین نال بھی تزکیہ نفس ہوندا ہے. ذرا کلیہ استعمال کر کے تے ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس حدیث مسلم دی تے عمل کر کے دیکھ. اور بلکہ صحیح بخاری دے اندر بھی الفاظ موجود نے. پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو تیرا اس گل تے عمل ہو جائے گا تے پھر انہاں لوکاں تے شامل ہوے گا قد افلح من تزکا. اللہ رب العزت دے قرآن نے آکھیا قد افلح من زکاہا. اور میں گناہگار عرض کر رہے ہیں تزکیہ نفس کے میں ہوندا ہے. ذرا غور کرنا. مشہور بات نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ حافظ ابن حجر دی بات کرن لگا وا، سیر صحابہ دی بات کرن لگا وا. اور حافظ ابن حجر کیڑی ہستی ہے جدے بارے محدثین آندے نے جس حدیث دا علم ابن حجر نو نہیں وہ حدیث ہی نہیں ہے. اتنے متباہر عالم پاک پیغمبر دور حاضر چ نا یقین جانو اسی تو طالب علماں چ مسئلہ شامل ہاں. طالب علماں تے سٹ رنگے طالب علم ہی اپنے انہوں مفتی سمجھن تو پھر قیامت نہیں آ گئی. آئیے کہ نہیں. حافظ ابن حجر جنہ دے بارے دیگر اہل علم آکھن کے جس حدیث دا حافظ ابن حجر نو علم نہیں وہ حدیث ہی نہیں ہے. آہاں تو ساریاں حدیثاں دا پتہ جڑی مرضی پوچھ لو. تے پھر اسی لوگ اگر ایک حدیث میرے علم چ نا انہوں سامنے رکھ کے فتویٰ چنگا ٹائٹ لاواں گا وہ بھائی کو دا ہور شاہد مل گیا پھر کی کریں گا؟ ہور کو دا شاہد کوئی دی مطابق کرنا لا مل گیا پھر کی کریں گا؟ ایک نو ٹھوک دیتا ہی فتویٰ میرے نزدیک آئے. تو امام بخاری دا پتر کدے سہ نہیں لیندا تیرے نزدیک آئے.
بھئی وہ کوئی شواہد ہو سکتے ہیں، کوئی اور حدیث ہوتی مطابق کر سکتی ہے، تو پھر تو کی کریں گا؟ یعنی یہ ایسی چیز ہوتی ہے۔ لیکن وہ لوگ جنہوں نے لوگ ہی آتے تھے نا بھئی جس حدیث دا حافظ ابن حجر نو علم نہیں ہو، حدیث ہی نہیں ہے، اتنا حدیث دا احاطہ کرنا، انہوں نے پتہ ہی نہیں سو درویش لوگ، پتہ ہی نہیں کہ میں بھی کوئی شے ہاں، تے اسی کوئی شے نہیں، تے اسی ویلے ہی شے ہاں، کچھ بھی نہیں ہاں، تے اسی بڑا کچھ ہاں، بڑا کچھ ہاں۔ دیکھو نا دور آ گیا نا میڈیا دا، جن نے موبائل نے انہیں اتنے مفتی بیٹھے نے، ون پونے فتوے نے، ون پونی سوچ۔ دعا کرو اللہ بھی دروازہ بند رکھے، اللہ لوگوں نے ہو جائے فتنے کو بچائی رکھے۔ بہت سارے فتنے نے، لیکن میں یہ پٹاری نہیں کھول رہا، میں جڑی بات کر رہا ہوں ذرا توجہ کرو۔ سیر صحابہ دی مشہور بات میں عرض کرنے لگا ہوں، بات تزکیہ نفس دی ہو رہی ہے نا۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ میں اگے ایک گل کی تھی، ایسے ہی بخاری سے ہے، حضرت عثمان جدو معصور ہو گئے نا، اور بلوائی بیلی قتل کرنے پھر دے، حضرت اسامہ بن ساحل، امامہ غالباً ابو امامہ بن ساحل، وہ آندھے نے اسی گئے ایک تھاں تو گل ہو سکتی سی، تے اسی انہوں نے ویکھیا نا تو بڑے پریشان سے، تو وہ آندھے نے کہ مینوں کیوں قتل کرنا چاہتے ہیں؟ تزکیہ نفس دی بات کر رہے ہیں، آندھے یار مینوں کیوں قتل کرنا چاہتے ہیں؟ اسی کہا جی اللہ توڑا نال ہے، توڑی حفاظت کرے گا۔ آندھے نے میں نبی پاک کو ایک ہی گل سنی ہے کہ کسی مسلمان نو 3 وجہ تو قتل کیتا جاتا ہے۔ کنیاں وجہ تو 3۔ نمبر 1 اسلام لیان تو بعد وہ کافر ہو جائے، مرتد ہو جائے، آندھے نے میں بھی کوئی غلطی نہیں کی تھی۔ نمبر 2 کہ انہوں کسی بندے دے قتل دے اندر ماریا جائے، دیت دے طور قصاص دے طور پہ، قصاص دے طور پہ مارنا دوسری وجہ ہے۔ تیسری وجہ کہ شادی شدہ بندہ ہوئے تو انہیں زنا کیتا ہوئے، انہوں قتل کری دے۔ کہ حضرت عثمان آنے نے فواللہ ما زنیت فی الجاہلیتی وفی الاسلام قط، ہم نے اللہ دی قسمیں نہ تے میں اسلام دے اندر زنا کیتا ہے تے نہ جدو میں جاہلیت دے اندر سے اسلام قبول نہیں کیتا، میں آج تک زنا دے قریب تک نہیں پھٹ گیا۔ وہ لوگ اسلام تو پہلا بھی ایڈے نیک سی، اسی کلمہ پڑھ کے کالکا مردے پھرنے، حضرت عثمان جیسے ایویں نہیں سی نبی پاک آندے بھی ہوندہ حیا آسمان دے فرشتے بھی کر دے۔ آندے نے اللہ دی قسم میں جہلیت چ بھی زنا نہیں کیتا، اسلام تے اسلام رہ گیا۔ تو جدو انہوں نے تزکیہ نفس ہوا تو اسی دسو کہ انہوں نے تقوی کتھے گیا ہوئے گا جنہوں نے جہلیت چ زنا نہیں کیتا۔ ہوں تو باجی زنا دے کسے ہی سنو تسی ون پونے کئی رگڑے گئے، کئیاں دے تقوی رڑ دے پھر دے۔ آؤ ذرا توجہ فرماؤ۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ تزکیہ نفس دی بات کر رہے ہیں۔ آنا تمہیں تے میں اپنے نفس دا تزکیہ کرے نا، لوگوں نے اپنے آپ کو گناہاں تو کہ پاک کیتا ہے، منزہ کیتا ہے، مبرہ کیتا ہے، اللہ دے قریب ہو گئے نے۔ اللہ دے نبی دا پروانہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے جناب اپنے کچھ دوستان دی کھلی فضا دے اندر دعوت کیتی ہے، تو جدو کھانا لایا ہے، دسترخوان لایا ہے، کھانا کھوان لگے نے، ذرا غور کرنا، ذرا فکر کرنا، ایک بندہ چرواہا بکریاں چروان والا انہوں بھی آدھے نے آجا اللہ دے بندے آسی دعوت کیتی ہے، تم ہی ساڑی دعوت سے شامل ہو جا۔ عرب لوگ سن دعوت دین والے، کھانا کھلان والے، اور اس بندے نو دعوت دیتی آدھا حضرت جی میں تو اڈی دعوت قبول نہیں کر سکتا۔ آدھے نے او دی ریزن کی ہے، او دی وجہ کی ہے؟ آدھا انی
साइमुन आंदे मैं रोज़ा रखिया में इस वास्ते मैं तुहाडी दावत कबूल नहीं कर सकता। अब्दुल्ला बिन उमर आंदे बड़ा को अल्लाह वाला बंदा है, बड़ा गुनाहां तो बचन वाला बंदा है। इन्हां लोकां ने तज़किया नफ्स कीता है। आंदे ने अल्लाह दे बंदे दा जरा मैं चेक ते करां कि किन्ना को अल्लाह वाला है, किन्ना को रब दे नेड़े, किन्ना को गुनाहां तो पाक रखन वाला है। हज़रत अब्दुल्ला बिन उमर आंदे ने बेलिया इंज करना, एक बकरी सानू दे दे, असी बकरी हलाल करांगे, कुछ गोश्त तैनू भी दे देंगे। ते इंज करी तेरे मालिक नू केड़ा पता चले। जब जनाब बकरी दा सवाल कीता है, क्वेश्चन कीता है, दादा हजरत जी इंज भी नहीं हो सकता। आंदे ने ओदी की वजह है, आंदा लई सतनी इन्नहा गनम सैयदी। अब बकरियां मेरियां नहीं मेरे मालिक दियां ने, ते मैं खयानत नहीं कर सकता। जदों तज़किया नफ्स होवे बंदा बेईमान नहीं हुंदा, जदों तज़किया नफ्स होवे बंदा दो नंबर नहीं हुंदा, जदों तज़किया नफ्स होवे बंदा खाइन नहीं हुंदा, जदों तज़किया नफ्स होवे फिर ईमानदारी ईमानदारी चलदी है। आदा लई सतनी बिगनमिल इन्नहा गनम सैयदी। मैं बकरियां च खयानत नहीं कर सकता। आंदे ने अल्लाह दे बंदिया तू बड़ा सादा बंदा है, एडा बड़ा अयड़े, तेरे मालिक नू केड़ा पता पे लगदा है। आंदा अल्लाह दे बंदिया तेरी गल ते ठीक है, इस जमीन वाले मालिक नू पता नहीं लगेगा। फ़अइन अल्लाह आंदा दस आसमान वाला मालिक किथे जाएगा, मैं उहदे कोलों किवें लुक सकना वा। इन्नल्लाह अला यख्फा अलैहि शैउन अफिल अर्ज़ि वला फिस समा। इन्नल्लाह काना अलैकुम रक़ीबा। अल्लाह ते बड़ा निगहबान है, मैं उहदे तो किवें खयानत कर सकना वा। जदों तज़किया नफ्स होवे फिर ईमानदारी बोलदी है, जदों तज़किया नफ्स कीता होवे गुनाहां तो बचा करके रखिया होवे फिर इनदे मदाद बनदे ने, इंदियां तबीयतां बनदियां ने। आंदा मेरा अल्लाह किथे जाएगा। अब्दुल्ला बिन उमर नूं आंदी है बात इन्नी चंगी लगी है, इन्नी पसंद आई, बार बार उस बकरियां दे चरवाहे दा कौल रिपीट कर देने। आंदे ने वक़ाल अर्राई फ़अइन अल्लाह। और बकरियां दा चरवाहा दा सी मेरा अल्लाह किथे जाएगा। वक़ाल अर्राई फ़अइन अल्लाह। मेरे बकरियां दा चरवाहा दा सी मेरा अल्लाह किथे जाएगा। अब्दुल्ला बिन उमर नूं ओदा जनाब इन्ना चंगा लगा है, एडा नेक बंदा, एडा तज़किया नफ्स रखन वाला बंदा, एडा गुनाहां तो अपने आप को पाक रखन वाला बंदा, किसी का गुलाम नहीं होना चाहिए। हज़रत अब्दुल्ला बिन उमर ने अपने कोलों सोना दे करके उस बंदे नूं आज़ाद करवा छड़िया है। दो गल्लां समझ आईयां ने मैनू तो सिहाबा का भी किड्डा तज़किया नफ्स सी जिन्होंने इन्ने पैसे दे के बंदा आज़ाद कराया। असीं तो किसी बंदे दवाई ना लैके देईए, आज़ाद कराना तो दूर की गल है। उन्होंने फिर रब नाल की राबता सी, इन्ना सोना दिता है, आ फड़ भाई ये बंदा छड्ड दे। उन्होंने अपना भी तज़किया नफ्स बामे रूह च ना, तो अगो बंदा भी कहे जस कमाल। ये वो लोग सी जिन्हें अपने आप को गुनाहां तो पाक कीते, अपने आप को गुनाहां तो मुनज़्ज़ह कीते, जिंदगी गुजर गई। आज इन्ने तुसी तो माशाअल्लाह जिला कसूर शहर वाले नेक लोग जे, मेरी गल करो तुसी, साडी जिंदगी हो गई असी अजे तक पाक नहीं होए। हौली हौली कबरां दे नेड़े होंदे जाने पर पाक नहीं होए। दुआ करो पाक हो जाइए। जिस दिन पाक हो गए ना रब अपने नाल प्यार बड़ा करेगा। जिस दिन प्यार पाक आपां हो गए ना गुनाहां तो माशाअल्लाह रब की रहमत इन्नी वसेगी भी साढ़े कोल संभाली नहीं जानी।
اللہ آتا میرا بیلی ہو گیا ہے. اللہ تو خوش ہی بڑا ہوتا ہے. اللہ تو خوش ہی بڑا ہوتا جدو بندہ رب کا بیلی بنتا ہے. آپ شاید خوشی نہیں ہونی ہوتی جنی سارے رب نو ہوتی کہ میرا بندہ میرا ہو گیا ہے. انہیں اپنے آپ کو گناہاں تو پاک کر لیا. تو جدن آپ پاک ہو کے رب دے بیلی بن گئے نا آہا ہا پھر رحمت دے دروازے کھلنے نے تو اسی حیران ہو جائیں. آدان دے اللہ قرآن سے کہہ رہے ہیں نا آدان رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں. عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں. اللہ فرما دا قد افلح من تزکا قد افلح من زکاہا قد افلح المؤمنون. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر